جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ بڑی خوش قسمتی ہے میری کہ میرے کول مینوں ملن واسطے میرے بھائی، میرے عزیز بڑی دور دور توں تشریف لے آئے نیں، جنہاں دے وچ سب توں اچھی شخصیت جیہڑے نیں، اوہ چوہدری احسان اللہ وڑائچ، گجرات دے نال اک رامپور بہلپور پنڈ ہے، اوتھوں دے ایہہ بڑے وڈے زمیندار وی نیں۔ تے ایہہ ایہناں نوں محفلاں دے بہت زیادہ شوق نیں اور ایہناں نوں اللہ تعالیٰ نے اچھی آواز دتی ہے، جیہدی وجہ توں ایہہ ہر دل عزیز وی نیں۔ ایہناں دے نال ایہناں دا اک بیٹا جی نیں، اوہناں دا ناں ہے عابد بسرا، اوہ وی تشریف لے آئے نیں۔ نال باجوہ صاحب نیں، خالد باجوہ، ایہہ گجرات دے نال اک شادیوال۔ ہے، شادیوال اک پنڈ ہے، بڑا وڈا قصبہ ہے، اوتھوں تشریف لے آئے نیں۔ اور ایہہ سارے مہماناں دے نال میرے بھائی نیں گوجرانوالے توں، نعیم الرحمن کھوکھر۔ ایہہ سارے اج بھرا میرے کول تشریف لے آئے نیں، ایہناں دا میں بڑا شکر گزار ہاں۔ ایہناں دی ایہہ مہربانی ہے کہ ایس برے حالات دے وچ، کرونا دے حالات وچ میرے کول تشریف لے آئے نیں۔ تے اسیں ہن محفل شروع کرن لگے ہاں۔ بھائی ہوراں کول ریکویسٹ کرنے آں احسان اللہ وڑائچ صاحب نال کہ مہربانی کر کے تے سانوں کجھ اپنی آواز دا جادو نال لطف اندوز کرن۔ اج ایہدا آغاز جیہڑا اوہ بھائی ہوری کرن دے نا۔ آغاز تے تساں کرنا نا۔ اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، ہوئے اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہردا۔ او تے فیر درود نبی دے تائیں، تے مہر شفاعت بھردا، ہو جبرائیل جیہے جتھے چاکر، تے کل نبیاں دا سر کردا۔ ہو تے سدا نی باغیں ہو بلبل بولے، تے سدا نی باغ بہاراں، او سدا نہیں ماپے حسن جوانی، تے سدا نہیں صحبت یاراں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ لو جی بھائی جی، مہربانی کرو، آغاز ہو گیا۔ میرے کولوں تے اینا نہیں وقت ہونا۔ نہیں، اگلا ذہن چ رکھو، 2 منٹ، اگلا ذہن چ۔ تے جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں۔ واہ بھائی واہ۔ او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے کتھوں، ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ بے قصور من دا وی کوئی درشن کرا دیا جی۔ اچھا جی۔ جی ہاں۔ تے اپنا آپ وی سنبھالیا، عیب وی چھپائی رکھے، تے ننگی ریہہ دی پیٹ دی مٹی اتوں، او دولت عمر دی ساری برباد ہو گئی، سودا کھاندیاں حرص دی ہٹی اتوں۔ تے ہن جوں پرانے لے کے پھراں بھوندی، او متے بھج جان کسے بھٹھی اتوں۔ خریداراں وچ ہوواں قصور مندا، او یوسف تے ملے نائیں ایس ہٹی اتوں۔ واہ واہ، کیا بات ہے۔ تے اصلی لوڑ کردار دی اے، ایہہ گفتار دی نہیں۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی۔ پڑھ تھلے مصلے تے بھاویں پھوڑیاں پا۔ تے تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں۔ او گل تسبیحاں تے ہتھیں چوڑیاں پا، اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا۔ او جیہڑے بیجدے نیں پئے اج روڑیاں پا۔ تے دنیا دار تے دنیا دا اے طالب، او قابو ایس دے پیر فقیر ویکھے، بھیس بدل درویش دا ویس کر کے، او کئی پالدے پیٹ سریر ویکھے۔ تے کئی کن پڑوا کے بنے جوگی، او اکو رانجھنا سی جیہڑا ہیر ویکھے، ہوندا مرد کوئی ورلا قصور مندا۔ او جیہڑا پیار ذات تقدیر ویکھے۔ تے تھوڑے دن ہوا وچ اڈدیاں نیں، او میں تے گڈیاں ویکھیاں زور دیاں، جاں جاں اڈیاں فیر او ڈگیاں نیں۔ او جدوں رسیاں ٹٹیاں ڈور دیاں۔ تے وعظ خلق دی ملک وچ رہے زندہ، او کوکاں مٹ جاسن کوڑے شور دیاں۔ قصور مند جو مرن توں موئے پہلاں، او دھماں دھمیاں اوہناں دی گور دیاں۔ تے دانا جوتری دا بن گیا چودھری اے، حال کنک دے چوڑ چ پٹ ویکھے۔ اوئے آیا زور تے نہیں کمزور رہیا، او دھکے خور پرانے کئی جٹ ویکھے۔ تے قلابازیاں ہوا وچ ماردے نیں، او کاریگر کامل کئی نٹ ویکھے۔ پھریا سارا زمانہ قصور مندا، او تیرے جیہے وی گناہگار گھٹ ویکھے۔ ہاں، دلبر مینوں او منہ نہیں لاندا۔ ہاں۔ تے عشق پسند نہیں کردا۔ ہوئے کھوہ پے گئی میری کیتی کتری۔ واہ۔ تے سکہ بنیا زر دا۔ تے جس گھر وچ آون جاون ہووے، تے رویے وانگ بھراواں، ہاں نے کعبے وانگوں تکیے، واہ۔ تے رکھیے صاف نگاہواں۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ تے جس یاری وچ او لالچ ہووے، تے او کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، تے جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ ماشاءاللہ جی، کیا بات۔ تے پتل دا کدی سونا نہیں بندا، تے سرمہ بنن نہ کولے۔ او کانواں دی کی قدر محمد، تے جتھے بلبل بولے۔ کیا بات ہے جی، کیا بات۔ تے کلا ہتھ او کدی نہیں تپدا، تے اک دوجے نوں دھوندا۔ درداں باجھ محمد بخشا، تے کون کسے نوں روندا۔ ساہ لے لیا جے، واہ واہ۔ او بڑے بڑے اوئے اساں ڈھیندے ویکھے۔ ہاں۔ تے زوراور سترانے۔ ہو بے عقلاں دے او راکھی ویکھے تے دانشمند سیانے۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا؟ پچھیا ویس بلال دے کولوں، تے انہاں کیویں یار منایا؟ تے دنیا تے او سکھ پاندا نائیں، تے جیہڑا دوں گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، تے یا کھیڑے یا رانجھا۔ کیا بات ہے جی، کیا بات۔ ہو آسے آسے میں عمر گزاری، تے جھلے خار ہزاراں۔ ہوئے مالی باغ نہیں ویکھن دیندا، تے آئیاں نے جدوں بہاراں۔ تے توں بیلی تے سب جگ بیلی، اوئے ان بیلی وی بیلی۔ سجناں نال محمد بخشا، اے سجدی پئی اے حویلی۔ ماشاءاللہ۔ تے ٹر گئے یار او جدائیاں دے کے، اسی لک لک بھریے آواں۔ او قسمت انج سلوک پئی کردی، تے جیوں مترئیاں ماواں۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے نالے لے گئے آسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ واہ جی واہ۔ ہو نی چاہندی آشنائی کولوں، تے فیض کسے نہیں پایا۔ او ککر تے انگور چڑھایا، تے ہر گچھا زخمایا۔ ہو جنہاں لئی سائیں ہو نت پاپ کماندا، تے کتھے نی او گھر دے۔ ہو پیر پسار پیوں وچ ویہڑے، تے او کڈھو کڈھو کردے۔ تے درد تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے۔ لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ تے چوگ جنہاں دی اوئے موتی ہووے، تے او نہیں چگدے دانے۔ او کرم جنہاں تے کردے مرشد، تے او کملے وی ہون سیانے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تے ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے۔ او کسے دی کی اے مجال محمد، تے ایتھے پکے ڈیرے لاوے۔ او کلا او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اوئے اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ تے لوں لوں دے وچ توں ایں، توں ایں۔ ایہہ دل وی تیرا خانہ۔ او جس دن دا توں ملیا ایں عابد، تے میں کیتا اے لکھ شکرانہ۔ تے دانشمنداں نوں او سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری۔ او مڑ مڑ دھوکھے او کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ تے لے فیر یار حوالے رب دے، تے مل لے جاندی واری۔ دیس ملنے نوں فیر سکدا رہسیں، تے ویہہ گئی عمراں ساری۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔